دوستو، ہن میں سٹیج آلی پاسے آن لگا۔ انتظار دیاں گھڑیاں مک گئیاں۔ استاد نصیر صاحب، کہ جتی پائی کی میں اچی اڈی آلی، نی قد میرا ہور گھٹیا۔ جناب رائے محمد خان ناصر صاحب، جناب رائے محمد خان ناصر صاحب۔ السلام علیکم جی۔ ایویں اک نکڑو جہی گل، پنجابی دیہاڑ اے، اس حوالے نال کہ اوندی اتھری مغروری نوں ناصر بھیڑیا دسیں ہا۔ اوندی اتھری مغروری نوں ناصر بھیڑیا دسیں ہا۔ میں مٹی دی پوجا کرنا، میں مٹی دا ہویا جو۔ واہ، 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 واہ۔ بھائی، کیا بات ہے۔ جے تاں بندے دے پیر بھوئیں تے ہین تے مڑ بندہ اپنے بھار تے کھڑا ہے، تے جے پیر بھوئیں تے کوئی نہیں تے مڑ بندہ پھاہے لگا ہویا ہے۔ تے مڑ بندہ پھاہے لگا ہویا ہے تے اوندا بھار ہی اوندی موت ہے۔ آؤ، اپنے بالاں نوں بھوئیں تے کھلاریے۔ اک دو نکیاں نکیاں نظماں۔ شالا اتھرو لہو نہ ہووے، ایہہ نظم دا عنوان ہے۔ اوندی مجبوری دا اتھرو، میری بھکھ دی اکھ اچ دھر کے، اپنی مجبوری دا اتھرو میری بھکھ دی اکھ اچ دھر کے، اکھیں ہڈوں ننگیاں کر کے، انج توں ویکھ نہ میرے الوں، پانی رنگ وٹا جانا ای، مینوں شرماں کھا جانا ای۔ اک ہور ایڈی کو نظم، میں ثبوتا کیوں نہیں رہندا۔ مڑ آساں دے موڈھے اتے سدھراں دا سر دھر کے بیٹھاں۔ مڑ آساں دے موڈھے اتے سدھراں دا سر دھر کے بیٹھاں۔ ویکھ لا مینوں اپنے وچوں، کجھ نہ کجھ میں ہر کے بیٹھاں۔ مڑ آساں دے موڈھے اتے سدھراں دا سر دھر کے بیٹھاں۔ ویکھ لا مینوں اپنے وچوں، کجھ نہ کجھ میں ہر کے بیٹھاں۔ مڑ آساں دیاں ریشم انگلیں میرے سر اچ ہولی ہولی مٹھا زہر کھلاری جاون، دل ول پیر پساری جاون۔ انہاں دل دے ویہڑے وڑدیاں کوئی تماشا کر جانا اے۔ ویکھ لویں میں اپنے وچوں کجھ نہ کجھ مڑ ہر جانا۔ کیا کہنے، ماشاءاللہ۔ غزل دے دو تن شعر کہ غربت جیہڑی لیک الیکی، غربت جیہڑی لیک الیکی، بھکھ توں اتھرو تیک الیکی۔ غربت جیہڑی لیک الیکی، بھکھ توں اتھرو تیک الیکی، اکھیں ست سمندر لیکے، میں تسے دی ڈیک الیکی۔ واہ، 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 واہ۔ اکھیں ست سمندر لیکے، میں تسے دی ڈیک الیکی۔ دھی اتھرو نال انکھیں پیو دے ہتھاں تے چا بھیک الیکی۔ مینوں جیوندا ویکھ کے حیرت، موت دے منہ تے چیک الیکی۔ بندے بھیڑ کما کے بھیڑے، بندے بھیڑ کما کے بھیڑے، قدرت ہر شے ٹھیک الیکی۔ بندے بھیڑ کما کے بھیڑے، قدرت ہر شے ٹھیک الیکی۔ پیار دا حسن کی پچھیا ناصر، کملے ویکھ اڈیک الیکی۔